ایہہ ہی دنیا دی ریت اے۔ میرے منہ دے اتے ہون گے، میریاں تعریفاں پئے کرن گے، تیرے منہ دے اتے ہون گے، تیریاں تعریفاں پئے کرن گے۔ میری گھنڈ پچھے میریاں بدخوئیاں پئے کرن گے۔ جے میری گھنڈ پچھے میریاں بدخوئیاں پئے کردے نیں، تے کی تیری گھنڈ پچھے تینوں پھل پروندے نیں؟ نہیں، نہیں، نہیں۔ منافقوں کی بستی میں اپنے ڈیرے ہیں، یہ میرے منہ پہ میرے ہیں اور تیرے منہ پہ تیرے ہیں۔ جدھر ہوندا، جدھروں ٹکر کھان نوں لبھدا اے، جدھر کوئی مفاد ہوندا اے، جدھروں کوئی لالچ ہوندا اے، جتھے پتہ ہوندا اے کہ ایتھوں مینوں کوئی نہ کوئی لبھنا اے یا ایہدے نال مینوں کوئی کم اے، اوتھے بندیاں دے رویے کجھ ہور ہوندے نیں، لہجے کجھ ہور ہوندے نیں، انداز مزاج کجھ ہور ہوندے نیں۔ تے جدوں پتہ ہووے نا کہ ایتھے مینوں کم کوئی نہیں، ایس بندے نال مینوں مطلب کوئی نہیں، اودوں بندیاں دیاں بولیاں ٹولیاں ہی کجھ ہور ہوندیاں نیں، گفتگو دے انداز ہی کجھ ہور ہوندے نیں۔ کوئی منے نہ منے، اوہ کی آہندے نیں، سچ آکھاں تے بھجن کھاکھاں، میں ڈردی سچ نہ آکھاں۔ تے ماں دے پیٹ دے وچوں، ماں دے ڈھڈ دے وچوں ہر گل نہیں بندہ سمجھ کے آؤندا۔ کوئی وی بچہ، کوئی وی بندہ ماں دے ڈھڈ دے وچوں ایڈا دانا عقلمند نہیں ہوندا۔ ایہہ دنیا سکھاندی، ایہہ دنیا والے سکھاندے نیں سارے چجن چال، ساریاں چلاکیاں تے ہوشیاریاں تے سمجھداریاں ایہہ دنیا سکھاندی اے۔ چلو، کوئی لوک ایسے ہے وی نیں جیہڑے جماندروں، جیہڑے ماں پیو ولوں، جنہاں نوں مطلب کہ وراثت دے وچ عقل ملی اے، دانائی ملی اے، لیکن اوہ گھٹ لوک نیں۔ ایہہ دنیا بڑے سبق دیندی اے، بڑے لیسن دیندی اے۔ ایہہ دنیا فیر ایس طرح دی سبق دیندی اے، ایس طرح دے تجربے دیندی اے، ایس طرح دا تماچا ماردی اے کہ بندہ ساری زندگی اوہ دتے ہوئے سبق مرن تک نہیں بھلدا۔ واہوا پرانی گل، اس گل نوں کوئی 10-12 سال ہو گئے نیں۔ تے ایویں دل لگی ہو گئی۔ کجھ جیاں دے کول میں بہنا کرنا، گپ شپ کرنی کرنی۔ ایہہ دل رل جانا کوئی بڑی گل تے نہیں نا ہوندی۔ تے میں جا کے اوہناں کول بہہ رہنا کرنا، اوہناں وی میرے کول آؤنا کرنا، اوہناں میرے کول آؤنا، میں اوہناں کول جانا، بہہ کھلو کے گپ شپ کرنی کرنی، پیار محبت ہو گیا۔ تھوڑا جیہا وقت گزریا، حالات ٹھنڈے مٹھے آؤندے جاندے رہندے نیں۔ حالات سے سہمے ہوئے لوگوں کو بتا دو، حالات بدل جاتے ہیں، یکساں نہیں رہتے۔ وقت اکو جیہا نہیں رہندا۔ چلو، ٹائم تھوڑا جیہا ماڑا آیا، ایویں پیسیاں دے لحاظ نال، ہور اللہ معاف کرے، کوئی ایسی ویسی گل نہیں سی۔ تھوڑے جیہے پیسے کولوں مکے، اوہناں بندیاں دے تیور بدل گئے، مزاج بدل گئے، گفتگو دے انداز بدل گئے۔ چلو، اوہناں دے کول میں بہنا کرنا، بہن تے نہ چھڈیا، پیسے مک گئے نیں، بہن کھلون رکھیا۔ اوہناں بندیاں نے، کسے جی نے پچھیا کہ تہاڈے کول اوہ بہندا اے؟ اوہنے آکھیا، آہو یار، ہن آ کے بہہ جاندا، کیویں بندہ بٹھاوے، کیویں بندہ اوہنوں آکھے کہ ٹر جا، ہن آ جو جاندا، بندہ کی کرے؟ مینوں جدوں اس گل دا پتہ لگا، میں آکھیا، تہاڈے کول کسے غرض نوں، مطلب نوں، لالچ نوں یا کسے مفاد واسطے تے نہیں ساں بہندا، وی دل رلیا سی تاں تہاڈے کول بہی دا ہوندا سی۔ تہانوں کی کوئی غلط فہمی ہو گئی اے کہ اورے میں تہاڈے کول بہنا، مینوں تہاڈے کولوں کوئی لالچ اے، مطلب اے، کوئی مفاد اے تہاڈے کولوں؟ لو جی، جدوں گل دا پتہ لگا، تصدیق ہوئی نا، ایویں کسے نے شیطانی نہیں کیتی، واقعی اوہناں گل کیتی۔ میں آکھیا، ٹھیک اے، جیہڑا بہہ لیا، بہہ لیا، اج توں بعد تہاڈا میرا بہن کھلون ختم۔ مطلب تہاڈے دل دے وچ ایہہ آوے، تہاڈی سوچ دے وچ ایہہ آوے کہ ساڈے کول بہندا، شاید ایہنوں کوئی ساڈے کول کم اے تاں بہندا۔ آکھے، نہیں، نہیں، میں تے اوہ دل لگی سی تہاڈے نال، دل لگی سی تہاڈے نال، میں تہاڈے کول آ کے بہہ جانا ہوناں۔ اوہ دن تے ایہہ دن۔ بڑی واری اوہناں بعد وچ وی آکھیا، آیا کرو، بہندے نہیں ہن تسی، آؤندے نہیں ہن۔ میں بس بہہ لیا، بہہ لیا۔ تسی اوہ سجن ہو، جدوں پیسہ ہووے تسی سجن ہو، جدوں پیسہ مک گیا بس تہاڈی اوہ ساری محبت ختم، تہاڈا سارا پیار ختم۔ لیکن ایہہ دنیا حقیقت اے۔ چڑھدے سورج نوں سلام اے۔ جیہدے کول کوئی شے ہے وے، اوہدے سارے ہی سجن نیں، جیہدے کول کوئی نہیں، اوہدا رشتہ دار وی کوئی نہیں، اوہدا بھین بھرا وی کوئی نہیں۔ مطلب ہو تو چلے آتے ہیں، ہائے لوگوں نے ہمیں مزار سمجھ رکھا ہے۔ کوئی کم ہووے تے سارے بھج بھج پئے آؤندے نیں، تے جے کم کوئی نہیں، مطلب کوئی نہیں، ساڈے کولوں مفاد کوئی نہیں، بندیاں دے ساڈے نال رویے ہی کجھ ہور دے ہور ہوندے نیں۔